عورت دا مان خاوند ہوندا رہندے عورت دا وقار خاوند ہوندا رہندے عورت دا بھرم خاوند ہوندا رہندے اپنے خاوند کو پھراویں دے تانے نہ دتے کر اوے میری بی بی اپنے خاوند کو اپنے پیو دیاں دھمکیاں نہ دچا کر اوے میری بہن اپنے گھر والے کو اپنی اونچی قوم دے تانے نہ دتے کر کیونکہ تیرے ابے کے زیادہ درجہ ہونے جے ویلے تیرے خاوند ہے اللہ دے نبی فرمائے میری بیٹی علی دا دل نہ لکھاویں رشتہ دین دی بنیاد تے ہو گئے اللہ کریم نے برکت کیا پیدا کی دیئے حسن کو پیدا فرمائے حسین کو پیدا فرمائے محسن کو پیدا فرمائے اللہ پاک نے حسن حسین کو جنت دے جوانے دا سردار بنا دیتے رشتے چڑھائی کیتے کر دین دی بنیاد تے کیتے کر چڑھے ویلے رشتہ بندہ دین دی بنیاد تے چا کرے اللہ دے سارے مسئلے حل کر دے نہ راندے اج معاشرے دی بیماری دا حل کرنے نہ راندے آتے کو آخری بات کران تے دعا کراواں دھیری بھیڑی آلے بیٹھے ہو پترے آلے تے اولادیں آلے بیٹھے ہو ایک دین دا بڑا اہم مسئلہ ہے جڑے ویلے بندہ اولاد دا رشتہ دین دی بنیاد تے کرے اللہ برکت پیدا فرما دے جوان دا نام ہے ابو طلحہ انصاری عورت دا نام ہے ام سلیم کیا دیکھ کے رشتے کر دینے ہیں اوہتے دیکھ کے رشتے کر دینے ہیں منہ دی کھاونی پندی ہے سلام پیش کرنا سیدہ ام سلیم کو میں خراج تحسین پیش کرنا حضرت سیدہ ام سلیم کو جڑی عورت تھی کے بیٹھی آدھی ہے جے تک توحید نہ اپنے سے کلمہ نہ پڑھ سے رب دی عبادت نہ کرے سے وہ تک رشتہ نہیں کریں دی ابو طلحہ کلمہ چا پڑھیا رشتہ تھی گیا دین دی بنیاد ہے کہ دی بنیاد ہے بولو